ایک نام بچاتا ہے مجھے رنج و الم سے، ایک ذات ہے جو مجھ کو بکھرنے نہیں دیتی، کوئی اور بچائے نہ بچائے مجھے ناصر، ایک نعت ہی سرکار کی مرنے نہیں دیتی۔ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ، وسلم علیکایا حبیب اللہ، کملی والے کل کائنات اندر جیوے تو سجا سجائی نہیں، تیرے اُتے درود و سلام پڑھدا تیرا رب اجے نہیں رجائی، تے نج پر مری عربی آواز تیرے مسکین دا کجائی نہیں، سر نبی سردار تسلیم کر گئے دمکائی جیتے کسے دا مجرائی نہیں، سر نبی سردار تسلیم کر گئے دمکائی جیتے کسے دا بجائی نہیں، تی جھکدا پہ آئے عرش بھی فرش والے لکھر کون غریب دی لجرایا ہمیشہ تے بھاویں گدا ہوئے کاسا لے کے بوئے تے بھجلایا، تے ایسا کرم کریم کمال کیتا گیا خالی جولی رج رج آیا ناصر صدی آباج ویج لگ دے جوے سوڑا زمانے تے اجلایا، ناصر صدی آباج ویج لگ دے جوے سوڑا زمانے تے اجلایا۔ اللہ جیوے سوڑا زمانے تے اجلایا۔ شاہ رضا کو بھائی کی کلام سے واہ کیا جو کروں گے ابت تیرا واہ کیا جو کرم ہے شہ بتہا
نہیں سنتا ہی میری مانگنے والا تیرا میں تو مالک کہوں گا کہ وہ مالک کے نبی محبوب محب میں نہیں میرا تیرا اللہ Yeah.